تیرا کراؤ سیدنا۔ ماشاءاللہ۔ ایہہ رونمائی میرے بیٹے نے کیتی اے جی کڈھ کے، عبدالجبار نے۔ ایہدیاں 25، 26 کتاباں نیں اپنیاں، ہیں جی۔ تے ایہہ جناب مبارک ہووے۔ ہاں، ماشاءاللہ۔ مبارک ہووے۔ جنہوں وی دتی، پیسے نہیں دیندے تے گھبرانا نہیں۔ تے دوجا ایہہ احسان نہیں ساری عمر دا۔ اور گاواں ہالی ایہناں کول 13 ای نیں تے 14ویں گاں لیاؤنی اے ساہیوالوں۔ اور گاواں رکھن دا بڑا شوق اے جی۔ زبیر صاحب ہیگے نیں، ایہہ پریس مین نیں جی، ایہناں نے وی بڑا خیال رکھیا اے، زیر زبر نہ اڈ جائے کوئی تفسیر دی۔ تے مذہبی امور دے وزیر چیک کردے نیں نا، جی۔ تے قاری صاحب جدوں، اودوں آہندے نیں، دھبا کیوں پیا؟ ہاں، اسیں اوہدا وی شکریہ ادا کردے آں۔ ملک محمد طفیل میرا شاگرد اے شاعری دا۔ ایہناں دیاں دو کتاباں آئیاں، بڑا وڈا زمیندار اے۔ تے مینوں آہندا ہوندا اے کہ اوتھے آؤ میرے کول۔ اور حکومت نوں ایہناں دوواں دوواں ہتھاں نال لٹیا۔ کڑیاں والے سکولے ہیگے سن، مالک سن، تے جناب نوٹاں دے نال ایہناں ٹرنک بھرے نیں۔ تے بعد دے وچ 5-6 لکھ روپیہ ایہناں نوں ملیا۔ تے اوہ اج ایہناں نوں چاہیدا سی لڈو لیاؤندے، استاد نوں پیش کردے، ایتھے اک اک کھواندے۔ ایہہ چلو اگلی وار سہی۔ ہاں، تے حضرت شافعی صاحب ادب ہیگا جی۔ ایہناں نوں میں اک نا شورکوٹ لے گیا۔ اوتھے رنگن تے چڑھ گئی ساڈے جان نال۔ میرا بھرا سی، اوہ بولیا، عبدالعزیز چشتی۔ جی۔ نالے تاج اکو جیہا کرو، ٹوپی ہیٹھوں دکھدی اے، اکو جیہا کرو۔ نہیں، اوہ رنگ چٹا اے۔ نال میرے دو کڑیاں ہن، کیہڑیاں کیہڑیاں؟ مایا نشا۔ مایا نشا۔ ٹی وی دے اتے اوہ دف دے نال جیہڑی نعت پڑھدی سی۔ اک اوہدی بیٹی سی، اوہ وی دف دے نال نعت پڑھدی سی۔ کھلو کے آئے جی گڈی۔ اوتھوں شورکوٹ توں لاہور تک۔ مگر وقت دا ایہہ پابندی سی۔ مایا نشا نے ریکارڈنگ کرانی سی سویرے ٹی وی تے۔ اوہ آہندی جی مینوں ہر صورت وچ پڑھنا چاہیدا۔ ایہدے علاوہ جی ایہہ جیہڑے ہن شافعی صاحب وی کھلوتے آئے تے میں وی۔ اوہناں میرے بارے تے ایہہ خیال کیتا کہ کوئی اٹاں اٹاں چکن والا بندہ اے، ایہناں دا وی خیال نہیں کیتا۔ اوہ فیر اسیں لمے لمے سفر وی کردے رہے۔ گوجرانوالے توں جاندے نیں محفل، فیر ایتھے میرے کول وی آؤندے رہے۔ اپنے استاد دا کلام سناؤ جی۔ او ماشاءاللہ۔ وعلیکم السلام۔ لو جی، کرسی رکھو جی، ایہہ تاں دو چار کرسیاں، تسیں آ جاؤ یار، میں اٹھ کے۔ ادھر آؤ، ادھر آؤ، سارے دوست۔ اج تے کرم ہو گیا جی۔ حضرت صاحب، کی حال اے ڈاکٹر صاحب جی؟ کی حال اے جی؟ الحمدللہ۔ او ماشاءاللہ، واہ جی واہ۔ کی کرنے یار، ایتھے رکھو۔ او ماشاءاللہ، او میرا ویر آ گیا۔ ماشاءاللہ، عباس پھلاں والا۔ ماشاءاللہ، واہ جی واہ۔ ایہہ کرسیاں یار ایتھے چار لاؤ۔ تے تسیں زبیر آؤ میرے کول۔ ایہہ پا کے یار فیر اوہ لاہ دے۔ فیر ایہناں نے شہزاد شبیر لکھیا۔ اور ہاں جی؟ محمد شہزاد۔ ہاں، محمد شہزاد شبیر لکھیا۔ تے ساڈے کول بڑی وڈی ہستی اے، گل اے۔ تے کار کتھے جے؟ کوئی بی بی نہ لے جائے۔ اوتھے اپنا حویلی وچ کھڑی کرنی۔ حویلی دے وچ کھڑی کرنی اے۔ اونا چر۔ واہ، واہ، واہ۔ نکے نکے ہتھ نیں، وڈے بندے دے۔ بسم اللہ، تاج پھڑوے۔ بس۔ نہیں، اوہ اوتھے رکھ دینے آں، میں تاں اوہ جھولی وچ رکھ لینا۔ علامہ صاحب اپنے مبارک اس طرح اوتھے وکھا دیو، فوٹو لے جائے، فیر جھولی وچ رکھ لینا، فوٹو رکھ لینا۔ ایہہ اوتھے ای رکھ دیو۔ تے چلو، عمامہ جیہڑا اے پیراں the time رکھ لو جی، لاہ کے ہن اپنا۔ بناؤ جی۔ سر صاحب، تسیں وی ہتھ رکھو۔ بابا جی، ہتھ میں تہاڈا کی چلو، مڑا ساڈا وی کرایہ نا۔ ذرا سبحان اللہ۔ سرکار، اوہ ایہناں نے ختم تے وی جانا اے، اک دو گلاں کر لئیے۔ ہاں، بیٹھو جی، اپنی ختم دعا دے۔ میں حاضر نہیں ہو سکیا، ملیر تے گیا ہاں، عبداللہ میرے کول آئے۔ تے اوہ جناب چار ڈگریاں ہن۔ پی ایچ ڈی اوہناں کیتی عربی وچ، پی ایچ ڈی کیتی اردو وچ، پی ایچ ڈی کیتی فارسی وچ، انگلش وچ، اور اوہ جی ہلے پنجابی وچ وی پنج ڈگریاں۔ اوہ کیہڑی ہستی سی؟ اشتہار دے اتے ناں پڑھ لینے تسیں۔ جناب ڈاکٹر، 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 چار واری لکھ کے تے نیٹ تے ہم کڈھیا اے۔ اوہ ڈاکٹر محمد احمد حسین قلعہ دار، قریشی قلعہ داری صاحب رحمت اللہ علیہ۔ اور اوہناں نوں جی جوانی دے وچ میں جاندا رہیا، گورنمنٹ کالج ہمت روڈ اتے مشاعرے ہونے تے اوتھے جا کے میں پڑھنے، پروفیسر بہاول عارف ہوندا سی۔ تے ایہدے علاوہ نیر حسین بھٹی نے کولوں ساڈے نال شامل ہو جانا۔ اوہناں دی ہمشیرہ جیہڑی سی، اوہ اودوں جیوندی سی، اج کل فوت ہو گئی۔ اوہدے بھرا نے شامل ہو جانا۔ بڑیاں رونقاں لگدیاں نیں۔ ایہہ فیر اللہ دے جیہڑے وقت دے ولی نیں، جیہڑے ولیاں نالوں زیادہ شان نیں، میں کوئی شامل نہیں کہہ رہیا۔ میاں جمیل صاحب ہوراں نے زبانوں کہیا ہے کہ ایہہ میرا پتر روحانی ہے۔ اور ایہناں نے لج نوا دتی ہے۔ 35 سال گجرات توں لے کے شرقپور متواتر ہر جمعے نوں آؤنا، آ کے جمعہ ایتھے پڑھنا۔ ایہہ محمد ابوبکر جیہڑے نیں یا ولید صاحب جیہڑے نیں، ایہہ تے نکے نکے ہن، جھولیاں ایہناں دیاں وچ پلے نیں، میاں خلیل احمد ایہناں دے کول۔ تے ایہہ اوہ ہستی تشریف لے آئے، گجرات دی نامور ہستی۔ اور اللہ ڈائریکٹر بن کے گئے۔ اوہ بندہ جیہڑا ہے غلام عباس، من پھل لیاؤندا ہے ہر جگہ۔ موٹر وے اتے آ جاندا ہے، آن کے بورڈ تے جاندا ہے۔ ایہہ اڈیکدا ہے سرکاراں آؤن تے کار دے وچ رکھ کے جائے۔ گلدستے جا رہا ہے، پھل جا رہا ہے، چادراں جا رہیاں۔ میری اوہ نیٹ تے فلم وی دیکھی ہووے گی ایہناں دے نمبر تے، ہے جی، دربار دی، شرقپور شریف دی، اوہ چل رہی ہے۔ ایہہ ملیر میرے نے ہور اوہدا گھل دتی ہے، ہے جی۔ تے ایہہ گلاں کرن دا وقت نہیں، ٹائم بڑا قیمتی ہوندا ہے۔ ایتھے اسیں بہہ کے لنگر کھانے آں تے اوہدے بعد دعائے خیر کرنا۔ کوئی دال پانی پکائی دیو منڈیو۔ نعت پڑھ لئیے نا۔ ہاں، نعت شریف جی۔ میاں محمد رحمت اللہ علیہ ہیں جی، کھڑی شریف والے۔ جی ہاں۔ واہ۔ سبحان اللہ۔ سب باغ بغیچے تیرے، سب باغ بغیچے تیرے۔ بغیچے تیرے، توں باغاں دا مالی۔ اک اک بوٹے پانی لاویں تے آپ کریں رکھوالی۔ تے جے ویکھاں میں اپنے عملاں ولے، کجھ نہیں میرے پلے۔ جے ویکھاں مولا رحمت بلے بلے بلے۔ سہ واری میں توبہ پنی، میں ہاں بے اعتبارا۔ آہو، ایہہ کھوہ وی ایہناں دا ہے، پنڈ دے اتے بڑا وڈا کھوہ ہے۔ تے اللہ تعالیٰ نے بہت کجھ دتا، ایہناں نے میرے تے احسان کیتا۔ میرے بچیاں نے رل مل کے 5 لکھ روپیہ تقسیم تے لایا۔ تے فیر آکھن لگے، "ابا جی، اوہ پیسے جیہڑے ہیگے نیں، اوہ تقسیم تاں ونڈ چھڈی اے، تے ہن کی کرنا جے؟" اوہ اس بندے نے جناب دسواں سپارہ چھپوایا تے ونڈ دتا۔ ایہناں نے جناب سپارہ چھپوایا، ونڈ دتا۔ تے میرے ارشد جیہڑا ہے، اوہ چھپوا رہیا ہے، ایہہ وی تہانوں پیش کراں گے۔ ایہدے علاوہ وی ہور ایتھے بندہ آیا سی چھاپن والا، ایہہ پھپھڑ صاحب جاندے نیں، زبیر نال چھاپدا ہے۔ تے عقیل صاحب وی آ، اٹھ کے آ۔ ایہہ گھر دا ساڈا اپنا جی ہے جی۔ ایہہ عقیل شامی صاحب نیں اور چھلکے مینوں دے دینے نیں، باہر نہیں سٹنے، چھلکے لا کے۔ ایہہ علامہ صاحب، ایک تاں اٹھو نا، اٹھ کے کوئی گل کرو۔ تہاڈی کتاب آئی ہے پاکستان چ، ایہہ نال گل کرو، ایہہ کتاب پاؤ۔ اوہ پنج کتاباں اندر رکھیاں نیں۔ اور آپ دی روحانی امداد اور اس توں اگے اولیاء کرام دیاں بشارتاں پاکستان دے حوالے نال اور روحانی امداد، ایہہ اس کتاب دا جیہڑا نا بنیادی ماخذ ہے۔ تے اس حوالے دے نال اس ساری دعا کرو، اللہ تعالیٰ قبول کرے تے پاکستان نوں اللہ تعالیٰ استحکام دے تے ترقی دے اور ایہدیاں سرحداں دے اندر اللہ تعالیٰ اضافہ فرمائے۔ اچھا، ایہہ علامہ صاحب، ایہہ بڑے بڑے اچھے بندیاں نال ایہناں مینوں ملایا۔ وکیل صاحب دا جی کی ناں ہے؟ اوہ جنہاں نے لائبریری، ایم زمان کھوکھر۔ ایہہ کارڈ وی رکھنا ہے جی ایہناں نے۔ تسی وی کارڈ۔